بھئی پانی اداں ساتھیا لدھدا کیوں نہیں پیا؟ تاں واسطے تو پٹدا۔ بڑیا پانی ساتھیا، اتنے یونٹ جے سڑے تھلے۔ اگوں ہٹیا، تھوڑا جیہا رستہ دیویا۔ Excuse me. ایہہ مینوں دسو، ایہہ سیانے آہندے ہوندے ہن بھائی، آہ زردے رند دے وچ آئے، ایہہ چاولاں دے وچ آئے رند جیہا پوندا، رسا جیہا، جیہڑا تسی جناب لہو آند ہوئے ودے ہو۔ کی ناں ہے اپنا؟ میرا ناں ماہ نور ہے۔ تے کتھے رہندے ہو جی نور ہو؟ ساڈا پچھلے تھیں اچ گھر ہے تے آ ویکھے امروداں دا باغ۔ ہاں، او جیہڑے دو آمنے سامنے۔ ہاں۔ ہاں۔ او جیہڑا سجی سائیڈ تے نا، ہاں جی۔ او ساڈا ہے۔ ماشاءاللہ۔ تے اپنے نور دے وچ اتھوں تھوڑا جیہا ساڈے اتے وی نور سٹو۔ اسی تاں تریماں لا لا تے ورانی کیتی تھلے آں۔ تے رند نہیں بدھا پیا ہوندا۔ ہونا ہی کوئی نہیں۔ کیوں؟ ہاں۔ انسان نا خوش رہوے نا، ہاں۔ او تے رنگ وگے ہوندے۔ او جے توئی خوش رہن دیوے تاں۔ دل نوں صاف رکھنا چاہیدا۔ دل صاف ہے، لوتی انجے ملی رکھدے۔ اتے نا لیری او کنگال جم گئی ہے۔ اونوں صاف کرو، بات اپنے آپ۔ مڑو لیمن میں صابن لے لئیے۔ اچھا، گل سن۔ ہرا طعام میں تھرا، لیمبو دی طاقت سے بھرا۔ اچھا، اک گل کراں تہاڈے نال؟ جی کرو۔ ناراض تاں نہ ہوسو؟ پسند آ رہا ہے۔ اسی پسند لیتے نے، سیٹ اجے ملی ہوئی ہے۔ میں کسے ہور نوں پیار کرے نا۔ اے میں تہانوں دساں، اے گل کرو تاں۔ مگروں لاؤ، مگروں لاؤ، مگروں لاؤ، مگروں لاؤ۔ میں تہاڈے نال گل اے کروں بھئی تسی کلو ہو؟ آ جیہڑی چھوری ون پونیاں نال سین دیندے ہو ڈرامے دے وچ۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے سنگر ہی ہو؟ ہاں، گانا وی آنا۔ اچھا، اوہی ہو نا؟ ہاں جی۔ ہاں، تے میں صحیح پچھان کیتی ہے تہاڈی۔ بہو نا تہاڈے تان جناب ایتھے۔ اچھا، اے ویسے تہانوں چسکا ہے کہ تہاڈی عادت ہے جیہڑی ہر کڑی نال سین دیندے ہو، ہر کڑی نال گانا گاندے ہو؟ اے نچیاں لا دیاں عادتاں نے۔ ہاں۔ تے او ساتھیا توئی پٹ پٹ تھک وی جاوے نا۔ اچھا۔ بڑی اوکھی گل ہے۔ اتنے حالات وگڑے ہوئے۔ ہاں جی۔ ہاں۔ او ساتھیا بھیڑے بھیڑے سمی دے یار، اگلے موئے تے ہور تیار۔ شاباش۔ ہیں؟ شاباش۔ اچھا، بہو نا جناب تسی۔ ہن اے دسو۔ ماواں ہی پھسائیندے ہو؟ جی؟ ماواں ہی پھسائیندے ہو؟ ماواں تاں دے ماواں ہوندیاں نے، مڑ ماواں نوں پھساونا تے۔ نہیں، نہیں۔ اسی تاں ہن پھاسی ہوئی آں، توں چھڈاون دے چکراں چ آں۔ اچھا، میں آکھیا ماواں جیہڑیاں پھسا لین۔ اچھا، ایتھے آؤ نا۔ ہن اے دسو بھئی توڑ تمے جیہڑے ہن، انہاں دا جوس چڑھا تے لے آواں یا مولیاں دا جوس پیسو؟ جی، سانوں اپنے امرود ہی کافی ہن۔ ہیں؟ تساں اتنا تکلف نہ کرو۔ تہاڈا ناں جی ماہ نور؟ جی۔ ماہ نور سیال؟ ہاں جی۔ تے تہانوں وی اتنے میں ٹک ٹاک تے ڈٹھا۔ او کدی کدی بنا لویندی ہے۔ تساں وی لوٹیاں لائیاں ہوئیاں لو you, love you دیاں۔ نہ، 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 نہ۔ ہیں؟ میں ہک دو بنائیاں ہن۔ ہاں۔ اس توں بعد میں کدی نہیں بنائیاں۔ مینوں شوق ہی کوئی نہیں۔ اساں نا ایہہ جے گندے بندے توں نا یا گندی سوچ توں دور ہو کے گزردے آں۔ اللہ پاک کرے تے شالا اے تہاڈا جیہڑا ہے، اے امن و امان اللہ تہانوں دیوے تے اسے عدالتے رہو۔ اچھا، ہن اے دسو، ہن تہاڈی کی خدمت کریے؟ ساڈی تساں کوئی خدمت نہ کرو۔ تہاڈے امرود گوشت والے نے یا بغیر گوشت توں؟ ساڈے والے امرود؟ ہاں۔ ساڈے والے امرود گوشت والے کیہو جے نے؟ ہاں، جنہاں دے وچ لم تڑمے کیڑے ہوندے نے، انہاں نوں گوشت والا سدیا جاندا۔ ساڈے امرود صاف ستھرے نے۔ تہاڈے طرح اگر ہوئے تاں ہوونے کیڑے وی چٹے نو۔ تہاڈے کیڑے ہوونے، تہاڈے امرود ہوونے۔ کی آکھے؟ ابے میں نہیں ہوئی، گل پیا کرنا۔ ہیں؟ گل ویسے کیتی ہے۔ ایتھے آؤ نا۔ نہ ہووے تاں۔ آؤ تاں سہی۔ آڈر دیواں تہاڈے۔ ہاں، ایتھے تاں آؤ۔ نہیں، میں کھلوتی ہاں، تسی گل کرو۔ گانا تھوڑی نہیں سننا۔ ایتھے آؤ نا۔ او لوتی تاں مینوں پیسے دین دین دانیاں دے، تے تہاڈے اتے اس آتے میں دانا ضائع کروں۔ تساں نہ سناؤ۔ ہیں؟ تہاڈی مہربانی۔ گانا سن تے جاویں، نہیں تاں میں تئی نال ڈاٹا لا چھڈنا۔ واہ واہ، ایویں توں شروع ہو۔ ایڈی توں بدمعاش بنی کھلی۔ مینوں سنن دا شوق ہی کوئی نہیں۔ اوئے گل سن نورو۔ ہاں۔ گانا سن تے نکل، نہیں تاں میں ٹھوک وی دیونی ہے۔ مار، سر پاڑ۔ سر پاڑ، گانا سن۔ ہویا نہ ہووے تاں وڈا۔ اسی سنگر تے شاعر جیہڑے ہوندے آں نا، ساڈے کولوں تاں اللہ پناہ منگدا۔ بہو ایتھے۔ ہن میں ویہنا توں گانا نہیں سندی۔ شاعر دے کول بہنا تے گلوکار کول بہنا۔ بدام چندے کھادے ہوئے ہوون۔ اچھا۔ ہے نا؟ یا تھوڑی پتی والی چاہ پیتی ہوئی ہووے، تاں شاعر کول بندہ یا گلوکار کول بہندا۔ ہن گانے سننے نے تے تاں جانا ای۔ ہن مینوں جا تے وی تھا تیری لت وڈھ چھڈنی ہے میں۔ چدل نہ ہووے تاں پاٹی ہوئی چدل، دھدی ہوئی چدل۔ اٹھ میں، تینوں شرم حیا کو نہیں؟ پرائی دھی بہن ہی جو بکواس کرن۔ او میری واسطے لوکاں دیاں دھیاں بہناں ہی ہن۔ تے مگروں لائے لوکاں دیاں دھیاں بہناں نہیں تاں تیرے چ ہوسن ہی سہی کوئی نہ۔ اچھا، ہن اے دسو۔ ہاں۔ ہن تہاڈی کی خدمت کری؟ مینوں کوئی خدمت کوئی نہیں، میں کراونی۔ تے کسے ٹائم آ جاوے، امرود شمرود لے آوے۔ اچھا۔ گانا سناواں؟ سناؤ۔ مل کے نہ ٹریوں ڈھولا، ایہو ارمان رہیا۔ مل کے نہ ٹریا ڈھولا، ایہو ارمان رہیا۔ دل سارا دینہہ پریشان رہیا، دل سارا دینہہ پریشان رہیا۔ او کھلا رکھیا میں دروازہ، آیا جان کنوں ٹھگ بازا، تیرے ہجر دا ہک ہک لازا کڈھدا جان رہیا۔ دل سارا دینہہ پریشان رہیا، دل سارا دینہہ پریشان رہیا۔ مل کے نہ ٹریو ڈھولا، ایہو ارمان رہیا۔ دل سارا دینہہ پریشان رہیا، دل سارا دینہہ پریشان رہیا۔ میں تھمی ساجرے اٹھیا، میں اماں توں پچھیا، امبو، ایہہ دسو، میری تھبی آستیوں پھڑکدی پئی اے۔ اس آکھیا، ایہہ تڑمی ہوندی اے۔ لتر کھاون دی گنجائش اے، او ہے پئی ارادے۔ ایہہ تاں تیری نیت اے نا لتر کھاون دی، ادلی سن۔ امبو آکھیا اے، اج میرا پتر ساری دیہاڑی نا، ایہہ اپنا سنبھل تے رہیں، تیرے ہتھوں تھون ہونا۔ تے ہن مینوں شک تے پئی او تھون تیرا ہی ہونا، جیہڑی میری تھبی آپ پئی پھڑکدی اے۔ او ہیلو، او ہیلو، جیہدی خاطر تیرا دل پریشان ہوندا نا، ہاں جی۔ اوہدا ونج خون کڈھ۔ جٹ مویا کمینہ نہ ہووے تے توں مینوں ہتھ لاویں تے ٹنگاں نہ کھڑکا چھوڑاں تاں۔ اللہ بھائی، مینوں سمجھیا کی اے؟ یقین کر جا، گل سن۔ سمجھایا کی اے؟ سمجھا کی اے؟ گھسنا مار کے تیریاں ناساں بھن چھوڑیساں۔ ایڈی تریٹھی تے لمبراں دی ددے دی لت وی نہیں جیڈی توں چا تے مارن لگی۔ توں بڑا کھوتا اے، توں بڑا کھوتا اے، کھوتے نوں کھوتی تے کردی اے نا۔ اچھا۔ ہیں؟ چلو ٹھیک۔ دل تیرا اوندے پریشان پیا تے مینوں کس واسطے دھمکیاں پیا دینا؟ موت پیا۔ ہن دوبارہ توں مینوں ٹکریں سہی، تیرے جانوں امرود کھوا تے ہی خراب کرنے۔ جڑ پٹی جاوی، زتل پوی۔ اماں ویل تو سچی آ، جیہڑی پئی آہندی آیا سڑمی، چلو تو اتھوں مری بنا، اوہدے سامنے تو نمبر بنائی سلام، مری تے رہے آں۔ ہن اماں توں بھائیا پچھ تے تھمی نہیں چلنا۔ اوئے حال اوئے، تھک گئی آں میں تاں۔ ہن میری بس اے۔ شکر اے امرود کدائیں مکے ہن۔ ابا، ایں سدھا ہو کے کھلو رو۔ پتر، گل ایہہ اے نا، ہاں۔ بھئی توں ہن میرا پتر وی ہیں تے دھی وی ہیں۔ ہن میتھوں سارے کم ہوندے ہن۔ ایہو مکھن لائی رکھیں کہ میرا پتر وی ہیں، دھی وی ہیں، سارے کم میتھوں کرا لے۔ پتر، تھوڑا کم ہوندا اے؟ ایہدوں گوڈی کر، کھاد گھت، پانی لا، ایہہ تھوڑا کم ہوندا اے؟ تے نال تیرے کدی نہیں کم کرایا، سارے کم کریندی اے۔ ہن توں کسے وی بوٹے توں ہک وی امرود تروڑے، سارے میں تروڑے۔ بس نال نال ٹریا رہیا۔ ٹوکری وی ابا توں نہیں چائی، میریاں باہیاں تھکیاں کھلیاں ہن ہن۔ کی بنے؟ دساں، جیہڑے او بوٹے نیں۔ ہاں۔ بڑے امروداں تے رش لگا پئے تے بڑے اوندے وکدے پئے نیں۔ پتہ نہیں کی وجہ اے۔ اسی ویچدے وی سستے پئے آں تے مٹھے وی بڑے نیں۔ تے ساڈے کیوں نہیں وکدے پئے؟ ترقی ملک میرا پیو، تھرکن جاندے ہن۔ ایسی گل توں نہیں وکدے پئے، اسی کدی کسے نوں گاہ نہیں گھتیا۔ ہاں، ہور کس توں امرود پئے وکدے ہن؟ وچلی گل سمجھ۔ ٹھیک ہو گیا؟ کل میں ویکھی، بڑا رش لگا ہویا انہاں کول۔ بڑا رش لگا ہویا۔ آپاں تاں پائیں سگی چو۔ بھلا آپاں ویچدے وی 200 توں دھڑی پئے آں۔ ہاں۔ اوہ ویچدے وی 500 توں دھڑی پئے نیں۔ تے رش سارا اوہدے لگا ہویا اے۔ ساڈے لے گراہک کوئی نہیں ہوندا۔ مٹھے وی بڑے نیں، پولے وی بڑے نیں۔ اللہ جانے اوہ ساڈے لے کیوں نہیں آندے پئے۔ ساڈے ول آندے ہن، دانا بندے ہن۔ ساڈے ول ایہو جیہے جیہڑے لوفر ہوندے ہن، اوہ ساڈے ول کدی نہیں آئے۔ اوہ لوفر ہوندے ہی ڈھکے رہندے ہن۔ توں چھڈ میرا پیو۔ آ ہن ٹوکری چا تے ٹر چلیے گھر۔ اوتھے رکھی امرود، جنہاں لینے لے لیسن باجے ہور۔ اے چھوہرا، اور ٹوکری میں چا دے، کدے بندہ اے۔ ایتھے میرا پتر رکھ چھوڑ۔ پیو کی دیکھی؟ توں میرے پیو نوں کی آکھنا اے؟ ہیں؟ گل کرنی اے۔ توں اوہدے نال کی گل کرنی اے؟ ساڈے امرود گندے نیں۔ ساڈے امرود گندے ہن؟ تے نہ ساڈے لکھا تے کر کے تائی ہور دکھا لے۔ جیہڑی او ہوئی نو، آننتی دا۔ ہاں۔ اوہ بہت سوہنی اے۔ اوہدے سوادی لگنے ہن امرود، جھٹ ہتھ شتھ وی پھیر لیندی، گلاں وی کول کھلو کے کر لیندی، تاں اوہدے امرود بھاویں پھکے وی ہن، مٹھے لازمی ہن۔ اینوں وکری ودھاون دا ڈا دساں۔ دس۔ جیہڑا گاہک لینا میں نے تھوڑا، ہاں۔ اکھ مار نہیں دتی۔ اکھ مار نہیں دتی۔ تیری شکل۔ بہوں وکنے نہیں دتی۔ اس تے میں کمائی تے لعنت کردی ہاں، جیہڑی اکھ مار کے کمائی لونی۔ کیہدی کمائی؟ کی؟ کمائی کیہدے دل تے لعنت بندی کھلوتی؟ جیہڑی توں آہدا پیا کہ جیہڑا گاہک آوے، اوہنوں اکھ چا ماریں، او تینوں پیسے چا دیسی، بالے۔ ایہہ گل کریندا پیا، میں اس کمائی تے لعنت۔ او آہندی، تینوں کی حال ہے؟ مینوں اک رہیا کہ تینوں کی حال ہے؟ کہ دو امرود دتے ہو تے 20 دے، تسی ترے دے دیندے۔ ہاں۔ میں او کہہ بہوں مٹھے لگیا نے۔ اللہ، مٹھے مٹھے تے لگنے ہن، کیونکہ او جو تیرا حال پچھیا، سوہنیو، کی حال ہے تیرا؟ بھاویں پھکے وی ہن، کیڑے والے وی ہن، تاں وی توں کھا جاونے ہن۔ جو کوئی میں چونا چڈیاں نے چٹی۔ میں تینوں گاہک، میں دے لیا دے بھی نہیں آنا۔ نہیں، صدقے جاواں سچی، ایہو تے کم کاج چا سمرو دا، اک گاہک سوہنے سوہنے ڈھوک کے لایا، اک اپنے ڈھولے نوں دو امرود روزانہ فری دیساں۔ نہیں، نہیں، توں گاہکاں نال پھسدی ہے۔ میں کسے نال نہیں پھسدی، تیرا میرا وعدہ رہ گیا۔ کوڑے وعدے مریندی ہے، ہوئی نا؟ ہاں۔ میں اودے جاواں، جادا کے بیٹھا۔ جیہڑا گاہک کھاوے نا اچھی نا، ہاں۔ او پلیٹاں دے وچ نا ہک دو ڈکریاں چھڈ دیندے نے۔ او ملعون آلی۔ بچیا کچھ ہویا کھانا ہے۔ میں تینوں پورا امرود کٹ کے، لون سٹ کے، پلیٹ سجا کے ڈھولے نوں دیساں۔ تیرا چھا کوئی نہیں، اوہدا چھا بڑا بڑا۔ ہاں، ساہ بڑا، انج انج کریندی رہندی، انج انج کریندی رہندی، انج انج کریندی رہندی، تاں ساہ آندا، امروداں دا ساہ نوں لیندا، بس ہتھاں دا ساہ لیندا۔ امرود نہ ہووے جے میرے کول بندہ بہہ جاوے، ایڈا بندہ سوادے پیا رہندے نے چٹی۔ سوادے پیا رہندے، تیری شکل وی سواد آلی۔ او صرف تینوں کم کر رکھی ودیاں وی کوئی آوے شاوے نہ۔ آ نہیں، اے وچوں انہاں دی، او وچوں تھوڑا تھوڑا دل کریندا ہے۔ انہاں دا دل کریندا۔ صرف تے ننگے تے نچائی ودیاں، توں نچے، نچے۔ نہیں، مینوں آہندی پئی آ وی توں دتیاں تک میں نہ دتے نا، میں سواد نوں آوندا۔ سوادے پئی ہوئی۔ آنٹی کہ دوئی؟ آننتی۔ آننتی؟ ہاں۔ اللہ، تیرا وی اس تے دل آیا ودا؟ میرا دل نہیں آیا ودا۔ ہاں۔ اوہدی سواد بڑا ہوندا۔ سواد بڑا ہوندا۔ دوئی تے بلیندی وی نہیں۔ چنگا کرے۔ مریندی ہے۔ آنٹی نوں میں جا کے ٹکر آوساں نا کہ اس نمونے توں دور ہی رہو، اس فائدہ کوئی نہیں۔ امرود نہیں، اودوں ہی جا کے کھا جدے مٹھے ہیں تے بڑے سواد ہیں۔ کچے، کیڑے والے کچے۔ چنگا نہیں، چنگا نہیں، تینوں دیو جو کوئی نہیں، تاں کیڑے والے کچے نو تے کیڑے والے وی ہوئے تے توں کھا لونے آ نمونیا۔ روٹی رکھیو، انہاں دے بڑے امرود وکدے آ۔ ایہہ کمینیاں ٹرک بھور بھور کے امرود پیاں ویچدیاں۔ سمرو، ایہہ کم کراں۔ لما نور۔ ہاں۔ پئی آہنی آں بھئی، آہ امرود جیہڑے نا اپنے۔ ہاں۔ ایہہ امروداں دا تاں ایہہ مل کوئی نہ ہونا۔ ہاں۔ مل ہونا تیرا تے میرا۔ ہاں۔ تے سرخی پاؤڈر لائی رکھ۔ امی، تینوں پتہ ہے، تہاڈے آکھن دی ضرورت ہی کوئی نہیں ہوندی تے میں سارا کم کر کے آ جاندی۔ باقی سوہنی سوہنی بن کے رہی کر، توں ایویں سوہنی بنی رہی کر تے میں ہی بنی۔ اج تے ویکھیں ساڈے امرود بڑے وکسن۔ ہاں، آؤ ویکھو، سستے امرود وچیندے بیٹھے نے، ہاں۔ سستے۔ کوئی تاں لیندا ہی کوئی نہیں۔ انہاں دے کول کاہے جاونا ہے، ہیں؟ اسی دوویں ماواں دھیاں ہیں چلاک، تے اسی چلاکی نال پیسہ اکٹھا کرنا ہے۔ پیسہ اکٹھا کرنا ہے، صحیح گل ہے۔ ہلا میں پتہ نہیں اس نال تے کھول آئی سو۔ کھول گئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو جی؟ اج کوئی نہیں مال شال؟ ہاں جی۔ مال شال کوئی نہیں اج؟ ہاں، کتھے پئے امرود۔ سناؤ، کی ریٹ شیٹ ہے اج دا؟ 500 روپیہ۔ ہاں؟ 500۔ ایہہ دس پئی جیہڑی او پچھے بیٹھی۔ 500 دھڑی۔ 500 دی دھڑی؟ ہاں جی۔ ایہہ دس، جیہڑی او پچھلی بیٹھی ہوئی ہے۔ ہاں۔ او کیوں 200 دھڑی دیندی پئی ہے، پاگل ہے؟ میری گل سن، جے توں امرود ویکھنے نا، ہاں۔ تینوں 700 روپیہ وی توں دے کے نا، تے توں دھڑی لے جاونی ہے۔ او کیوں، کوئی نویں امرود بن گئے؟ توں ویکھیں تاں سہی، جے امرود نہ ہوون کھاون دے، تے مڑ گل کریں۔ آ کے بھلا وکھا، ہاں، مڑ وکھا۔ اتھے ہی کھلو۔ نی نورا، امرود لے آویں نا اراں۔ اچھا امی، لے آنی آں۔ جلدی آ۔ نوکرانی رکھ لئی؟ نہیں۔ ہاں؟ امرود ویچن والے باغ ساڈا ہی ہے، دوواں دا۔ ہاں جی، تسی لینے نے امرود؟ ہاں جی، جی، جی۔ ہاں جی، ایتھے رکھ۔ ویکھ لو جی۔ سوہنا مال تاں ہی سوہنا ہے۔ ایہہ تازے ہنی کھوہے۔ نہیں جی، اج تے دل پیا بندے نے ویکھی رکھے۔ مٹھے وی اج تے بڑے لگدے پئے مینوں، توں ویکھیں۔ اچھا۔ ایہہ جی ہن 500 توں کوئی رعایت نہیں ہو سکدی؟ نہیں۔ نہیں۔ ہیں؟ پورے دے۔ روپیہ ودھ سکدا ہے، روپیہ گھٹ نہیں سکدا۔ او جناب، او اج تے 600 وی آکھو تے اسی بھرن نوں تیار ہے۔ بس فیر 600 ہی۔ اس طرح کرو کہ جیہڑی ہے نا، ترے دھڑیاں تول دیو۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ آنٹی، تسی جا کے ترے دھڑیاں تولو۔ ہاں جی۔ تے میں کوئی ریٹ the final کر لاں۔ ٹھیک ہے جی، میں مڑ جا امی، جاندی۔ اے چلو۔ چل جا۔ میں لئی جاندی۔ اج تے نا اکھیں ٹھڈیاں ہو گئیاں امرود ویکھ کے۔ پکی گل ہے۔ میں تاں ہن میرے وکن یا نہ وکن، اگلے سٹ چھڈے بے، دل آ کے تازے لے گیا۔ اچھا۔ ہاں۔ تسی نا روز تازے لے گیا کرو، میں تہاڈے واسطے روز تازے کھول کے رکھیا کریساں۔ صحیح دس۔ پکی گل۔ توں ایہہ کم کر نا۔ اپنا نمبر جیہڑا تیرا ہے۔ نمبر؟ ہاں۔ تو نمبر چاہیدا؟ نمبر میندے وچ ہے نا۔ میں ہک تیرے نال گپ ماری۔ اچھا۔ دوویں نمبر تے کال تے دس چھڈیا بھئی اتنے کھوہ رکھ۔ چلو ٹھیک ہو گیا۔ چلو میں نا امی نوں آہنی، او تہانوں نمبر اتھے دے دیسی، ٹھیک ہے؟ کلی آئی کر کھوویں، کیونکہ تیری ماں کول شرم آوندا لین لگیا۔ پتہ کی گل ہے، ماواں دھیاں دا نا ساتھ ہوندا ہے نا۔ ہاں۔ کسے ٹائم میں تھک گئی، میں بہہ رہی، اس کھوہ لئے، کسے ٹائم امی تھک گئی تے او بہہ رہی، میں کھوہ لئے۔ ہن تیری امی وی نا، ہاں، اپنے وقت وچ مینوں دسندی پئی آ بھئی ساڈی بہت پرانی دکانداری ہے۔ اس وچ کوئی شک ہے؟ اچھا، ایہہ دسو، توں اتھے کتنے کو لے ہونے امرود ٹھیکے؟ سارا ایہہ ساڈا ہے ٹھیکے تے۔ پچھے وی ہک وچیندی بیٹھی ہے، 200 روپے دھڑی، لیکن اوہدے امرود چس نہیں آئی، جیہڑی اس امرود دی چس ہے نا، کیا بات ہے۔ ہن میرا دل نہیں پیا آہندا اتھوں جیہڑا نا جاون کان پہ، میرا دل پیا امرود جیہڑے ہن نا، ایتھے ہی اج ویچ چھڈاں۔ تہاڈا دل کرنا ہی کوئی نہیں ہے۔ ہاں۔ اچھا چلو ٹھیک ہے۔ اچھا، تے تہاڈا ناں کی؟ ماہ نور؟ ہاں جی، میرا ناں ماہ نور ہے۔ تے او امی بیٹھی ہے اتھے، تے تسی جاؤ، او تہانوں تول کے دیندے۔ میں جناب پیسے ہن دیواں کہ تساں؟ امی نوں دیونے نیں، امی نوں۔ ٹھیک۔ ہائے اوئے نورو۔ بسم اللہ، بسم اللہ۔ ترٹ مویا۔ بسم اللہ، دیدی۔ وے تیرا ککھ نہ رہوے۔ تیرے پچھے اس ہتھیا میں سارا جگ لتاڑ تے آیا کھلا، تے توں اس ہتھیا جاؤں۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، چھوڑو ہتھ۔ کھلوو، کھلوو۔ اچھا، ہن تساں ایہہ دس، کی ریٹ ہے امرود شمرود دا؟ 500 روپیہ۔ اے بلا خدا دیا، 500 تے نے، اوتھے او 200 دی دھڑی دیندے پئے، توں 500 دا ٹھوتی کھلی ہے۔ تہانوں پتہ ہے، نال نال وچ ساڈے امروداں چ نا، ہاں جی، پیار کٹ کٹ کے بھریا ہویا ہے۔ نرا امرود مٹھا ہے۔ اچھا۔ نرا۔ ہاں۔ تھوڑا جیہا گل تاں سنو، ہاں۔ تھوڑا نیڑے ہو۔ آخر میں 500 جی بھرنا، ہاں۔ تو ہی تو میں سکون لواں۔ اچھا، سکون لینا ہے؟ ایتھے آؤ نا۔ چل لے سکون۔ اچھا، انج ہے، تہانوں میں 700 دیساں۔ ہاں۔ تھوڑا جیہا گانا وی سناؤ۔ میں سنیا تہاڈی آواز بڑی پیاری ہے۔ گانا؟ ہاں۔ ایتھے کوئی غریب بیٹھے ہوسن، پکھو پرندے وغیرہ۔ ہاں۔ میری اگر آواز نہ سنی تے اڈ گئے تے کتنا کجھ وی نہیں ہوندا، گانا ٹھوکو تسی۔ گانا؟ ہاں۔ جا بے وفا جا، تینوں پیار نہیں کرنا۔ گل سنو، ہاں۔ ایہہ تاں پئے اڈیندے ہو یا گانا پئے سنیندے ہو؟ ایہہ گانا سنیندے پئے آں۔ انج گانا ہوندا؟ نہیں، ہور طریقے نال آ۔ کیویں؟ نہیں تاں میں توں سنے مرساں۔ سنا گانا۔ ادا سنینی ہے یا نہیں سنیندی؟ ایں جا ہتھ۔ تیری دشمنی قبول مجھے، تیری دوستی سے میں ڈرتا ہوں۔ ایہہ سی گانا، ایہہ سی گانا۔ چھوڑ، چھوڑ۔ ہاں، ہاں، مینوں ایں جا ہتھ، ایدھر ویکھ۔ ہاں۔ ہو تیرے پیار کو سلام ہو صنم، صنم، او میری جان تیرے نام ہو صنم، صنم، میں تیری ہو گئی تیری قسم، میں تیری ہو گئی تیری قسم، او تیرے پیار کو سلام ہو صنم، او تیرے پیار کو سلام ہو صنم۔ نیند بھی اڑ گئی، چین بھی کھو گیا، پیار کا مجھے ایسا نشہ ہو گیا۔ نیند بھی اڑ گئی، چین بھی کھو گیا، پیار کا مجھے ایسا نشہ ہو گیا۔ جگمگانے لگی بھی چاندنی بھی چاندنی، تیرے پیار کو سلام ہو صنم۔ اچھا، گل سنو، گل سنو۔ ایہہ تساں کتھوں سکھدے رہے ہو؟ ہیں؟ کتھوں سکھدے رہے ہو؟ گانے؟ ہاں۔ ایہہ نکا ہوندا میں تاپ ہا۔ اچھا۔ تاپ ہا تے ابا مینوں لے کے گیا ڈاکدار کول۔ ڈاکدار ہا میرا سی۔ اچھا۔ اس رکھی ہوئی آ شیشی جناب دویاں دی، اے راداں دی۔ اچھا۔ او مینوں تاں پتہ کوئی نہ، او راداں دی شیشی چوں ٹیٹاں بھر بھر کے اس مینوں لائی رکھیا۔ ہن میرے وچ راد بولدے۔ او جیویں اس آکھیا، او میں نہیں بولدی، او میں نہیں بولدی، لو تو میں نہیں بولدی، میرے چ میرا رب بولدا۔ ہاں۔ او وچوں نا، روک چھوڑے راہ دے وچ۔ اچھا، ایہہ دسو، تسی امروداں والے ہو یا کنجر ہو؟ تے دانا ہوندا ہے تے توں بھئی چار نوں شروع ہو جاندی۔ توں بڑا ایتھے تسبیح کرن آیا کھلوتا ایں۔ پہلا کنجر تے توں اے، گانا تے توں ای گایا سر نال۔ میں 200 دی دھڑی دینی نیں یا ساری دھڑی مکمل چا تے لے تے بھج جاواں۔ ہاں؟ ہاں؟ اتاں اٹھی ہوئی نا، توں وی ہوندی جانی تھوڑی متری ہوندی آ۔ ہن ایہہ دھڑی 200 دی اے، یا ایہہ دھڑی نوں کوئی لے جاواں۔ جتنا مرضی پلے پھڑ لا، دھڑی 500 دی اے۔ ایہہ پکی سچی گل اے؟ پکی سچی گل۔ چلو آؤ، 500 ای دینے آں۔ امرود ای کوئی نہیں پئے وکدے، پتہ نہیں گاہک ای کوئی نہیں آیا، اللہ جانے۔ ایہو کجھ کھٹے ہوئے نیں؟ ہاں، ایہہ تھوڑے نیں، ڈھیر سارے تے امرود اے۔ دوئے امرود کتھے؟ کیہڑے دوئے؟ رتے۔ رتے ای وچ ہن تے چٹے ای وچ ہن۔ اے نہیں، اے امرود۔ ہور کیہڑے؟ ہور امرود جیہڑے سوہنے نیں۔ او آئی اے سوہنے وی ہن تے ایہہ سارے ہن، ہور تے امرود رنگ دے ہن کوئی نہیں۔ اے لوے امرود کدے نہیں لوے؟ او اے لوے ای ہن نا، کھا کے ویکھ، ہتھ لا کے تے ویکھ، ویکھاں بھلا۔ گل سن جی میں نا۔ ہاں۔ اٹھی تے۔ او ایہہ کی آہدا؟ اچھا۔ امرود کدے گئے؟ او آئی امرود ہن، تینوں خدا دی سمار، ویکھ تے سہی، توں کی اے امرود لین آیا تے امرود پا ویکھ لے توں۔ لڑیندا نہیں گاہکاں نال، میں اتھوں نا۔ ہاں۔ سنیا وی تہاڈے امرود بہوں اچے نیں۔ ہاں۔ تے میں 700 لئی وناں دھڑی دا۔ ہاں۔ کدے نیں امرود؟ امرود اے، ویکھ لے تے مڑ، ایہہ ای امرود ہن سارے۔ اے ویکھ کھلے چاہے نہیں۔ او دھڑی اک تاں پئی ہوئی اے۔ کھلوتا اے، کیوں اماں نوں تنگ کیتی کھلوتا اے، موئے مردودا؟ ایہہ آہدا اے، مینوں امرود دیو جیہڑے رتے نیں تے چٹے۔ آئے رتے امرود آکھیا۔ آئے رتے آکھیا۔ کیہڑے؟ آئے۔ کیہڑے؟ آئے، آئے امرود پئے نیں۔ آئے، اوڈے ویکھے نا۔ ہاں۔ تینوں آکھیا۔ تیرا ککھ نہ رہے، تیرا خانہ خراب ہووے۔ ایہہ کی آہدا؟ اماں، ہاں؟ توں چل، او چھری تے دو مصالحہ چا کے لے آ، امرود، اینوں امرود کٹ کے دیونے۔ چلو ٹھیک اے، میں لانے، لون وی لے جاواں؟ توں مینوں ایہہ دس، توں میری ماں نوں کی آہدا پیا؟ ہیں؟ کی آہدا پیا؟ تینوں شرم حیا کوئی نہیں آیا؟ اماں اک کمینے آ۔ تیرے حیا توں جھلینا میں۔ تیرا حیا نہ ہوندا نا۔ گل سن، گل سن، توں کیڈا سوہنا اے۔ ہیں؟ کی کم اے؟ ہیں؟ کی کم اے؟ تے امرود۔ تیرا میرے سوہنا چ دیندا نا، کسے کم گل چ دیندا۔ کم گل چ؟ ہاں۔ میں کم کوئی نہیں کردا۔ توں کتنا امرود لے کے جاونا اے؟ مینوں کوئی بندہ پیا دیندا وی تیرے والے تھتھلا ہوندا جاندا۔ تھتھلا؟ آہو جیہڑا لٹو۔ وے کوئی نہیں ہوندا۔ آ مینوں آپ پکے بندے دسیا۔ سدھی طرح کھلو تے رہو پہلے، کھلو۔ اوئے اکو جہی نہیں۔ بھوئیں ہکو جہی نہیں۔ کمینہ، بھوئیں ہکو جہی نہیں۔ توں نہیں ڈنگا ہویا کھلوتا اے۔ اچھا گل سن، پیسے دے، کلو تینوں تول کے دینی۔ جلدی کر۔ ہجے منگنے نیں تھے توں۔ ہیں؟ ہجے تھے توں منگنے نیں۔ نکل، نکل، نکل۔ میں آکھیا تیری اماں بیٹھی ہووے نا۔ ہاں۔ تے 10 دے لین کان وی نوں دل کریندا۔ اچھا۔ تے توں بیٹھی ہووے نا، دل کریندا پیسے وی دے تے وچ امرود ای نہ بندہ کھاوے۔ واہ نی نورو، واہ۔ کملے ای پاگل ہوئے ودے۔ ہاں، اچھا۔ رہن ودے۔ میں کوئی نہیں۔ آ رہن ودے۔ میں کمینے رہن کوئی نہیں۔ میں آپ ویکھیا رہن ودا۔ میں پیچھے کتھے چھوانی نال نال ودیا۔ اوئے، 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 رفو سٹی جانا۔ رفو نہیں منہ چھٹیندا پیا۔ ہن مڑ کی دے لئی؟ کی دے لے میں؟ پیسے دے تے امرود لے جا۔ اج نا بہنا ادھار کاٹا۔ ایہہ گل سن، امرود ایڈے کوئی مٹھے نہیں، ایڈے کوئی مٹھے نہیں، کوئی حد کوئی نہیں۔ کھاسیں تاں ایہہ کھیرے والے وی ہوون نا، کھٹے وی ہوون۔ چل آ، آ میں تینوں پہلے چا کھوینی آں کٹ کے، تروٹ مویا۔ کھاویں۔ میرے مقابلے تے امرود ویچنے نہیں نا۔ اچھا۔ تے آپ ویچ۔ اچھا۔ چھوہر نوں نہ امروداں تے کھلوا۔ میری لا گل سنو، توں جیہڑا حاجی، سمجھ آئی؟ توں اپنی اجائی اپنے پاس رکھ، ٹھیک اے؟ ساڈا ای باغ اے تے اساں ویچنے نیں۔ سمجھ آئی؟ تے اگاں اج گل کیتی ہوئی، آئندہ بس تے میرے بھاویں میں جینوں مرضی اے، دھیاں نوں تے لے کے بیٹھی، کی او کرن دیاں؟ دس مینوں۔ دھیاں نوں لے کے کھلونی اے تے امرود وی تے تیتھوں نہیں وکدے۔ تیتھوں نہیں وکدے تے تینوں کیہدا ساڑ اے؟ توں مینوں دس، تیرا نہ وکدے پئے ہوسن تاں توں پیا گل کریں نا توں۔ میرے نہ وکدے پئے ہوسن۔ اگاں واسطے اینوں کول لے کے کھلو کے تے بہہ کے تے ویچنی۔ پر تیرا مقصد کی اے؟ توں مینوں گل دس۔ میرا مقصد ایہہ اے کہ توں میرے مقابلے تے بیٹھی ایں۔ میں سمجھ آئی؟ بیٹھی آں تے میں وی اوہدے مقابلے، توں آپ ویچ۔ چھوہر نوں نہ باہر۔ تینوں اگلی گل نال کجھ وی نہیں۔ سمجھ آئی؟ تیرے وکن یا نہ وکن، ایہہ مینوں آئندہ بعد گل نہ پیا کریں۔ وکدے پئے نیں، میرے وی کیوں نہیں وکدے پئے؟ تے مڑ تاں گل کیا کیتی اے؟ گل میں کیتی بھئی نہ چھوہر نوں بھا بننی اے۔ چھوہر نوں بھا بننی اے۔ وڈا آیا ای بھائی سانوں متی دیون والا۔ چل لگا۔ آپ دے وکدے نہیں سو تے دویاں نوں ایہہ گلاں کیتی رکھدا ای تے آہدا ای چھوہر ای بہندی تے تاں امرود وکدے۔ لکڑیاں ہی مکیاں کھلیاں، پیو نوں آکھنا تے لکڑیاں جیہڑیاں ہور آن دے۔ وے نمونیا، ساڈے باغ وچ کیوں لک کے آیا؟ ہور راہ کوئی نہ تیرے کان؟ کی سدے؟ نمونہ۔ کدی شیشے چ اپنا فوٹو ڈٹھے؟ ویکھیا۔ ہیں؟ چنگی بھلی آں میں تاں۔ چنگی بھلی ہیں؟ ہاں۔ تے تیوں سدے، ایہہ اوہدیاں چنگیاں نہیں ہوندیاں جیہڑیاں لتھدیاں جاندیاں نوجواناں خوبصورت چھوہراں نوں سدین۔ اوئے حال ہوئے، جیلے خوبصورت آنا ہے نا، اوہلے وی تے ہاسا آوندا ہے۔ کیوں؟ وی توں اک اپنے آپ نوں خوبصورت۔ راتی روینڈن ٹنڈن مینوں میسج دتا ای۔ تے دوئی دوئی چاولا جی مینوں دتا ای۔ ایشوریا رائے جناب میں راتی مس کالاں ٹھوتیاں نا۔ لعنت کان۔ ہیں؟ لعنت گھتن کان۔ پیار کرن تان۔ میں آکھیا ٹائم ہی نہیں ہے۔ تے توں کیوں سدیا مینوں؟ جناب۔ تے امروداں چ لدھیاں تتی، میں تے کھوتا جیہڑا میں لتاں مریندا آیاں بوٹیاں نوں۔ وے کتنے پٹھے توں خراب چا کیتے۔ پٹھے خراب تاں کیتے۔ توں اتنے چھوہر خراب کیتے، میں تینوں آکھیا بھئی تھیں دے چھوہر خراب کر چھڈے۔ میں کسے چھوہر نوں کوئی خراب نہیں کیتا تے نہ میری کسے نال کوئی گل ہی، منہ سنبھال کے گل کر۔ ہاں۔ تیرے نال جو پیار نال گل کردی پئی، توں پیار دے راہ تے ٹور۔ میں تینوں کوئی بدتمیزی نال گل کیتی؟ اچھا، کیوں سدے؟ میں اس توں سدیا، ساڈے کول وی امرود ہن تے مٹھے کھنڈ آکھن۔ کالے امرود ہن۔ کالے امرود۔ رتے امرود نہیں، جویں گولڈن سیب ہوندا ہے نا، ایہہ امرود کالے، انہاں شک نہیں، لمے تھوڑا میں کیڑے وی ہوسن۔ آئے امرود نہیں، ہور؟ جیہڑا توں آہدا پیا کالے، دوئے گول امرود، سمجھ آئی؟ توں جدے ویکھ کے گل پیا کرے نا، مینوں چنگی کی ریٹ کی ہے؟ 200 روپیہ دھڑی۔ ایہہ 200 ہی ہونے۔ فون تول ہی نہیں؟ نہیں، فون میرا پیو رکھن ہی نہیں دیندا، میرا پیو آہدا چنگی گل نہیں۔ اگر ترقی کرنی ہے نا، تے ہک موبائل تول رکھو۔ کسٹمراں نال گل بات کیتی، ہیلو ہائے کیتی، پیار دیاں گلاں کیتیاں، ساڈا ٹائم سوہنا گزر جاسی۔ تہاڈے تول وات، ویسے اودھر امرود بڑے سوادی نیں او بڈھیڑ دے۔ اوہدے تول جیہڑی ہے نا امرود تھوون والی، لال بھمبیری، رتی لال، جویں وچوں پاڑیاں امرود رتا، انجی ہوندیاں گلاں رتیاں۔ میں تاں اوہنوں دمی نال ہی نال لایا، اس ویلے دا اج جداں ساری ستی ہوئی ہے تے ٹھڈی ٹھڈی ہوئی ودی۔ ٹھڈی ٹھڈی ہوئی۔ ہن بھاویں مینوں 700 دینا پیا، امرود اوتھوں ہی لینے۔ امرود اوتھوں ہی لونے ہیں۔ 500 دی دھڑی نہیں، توں 700 تے ہوئے۔ میں 200 دیونا، دپا نہیں لاونی، نمبر بھی دیندی۔ واہ جی واہ، ہن سمجھ آئی بھئی کول کھلو کے پہلے گلاں کریندی ہے، جھٹ ہتھ چھت مریندی ہے، مڑ گلاں کریندی ہے، مڑ جا امرود دیندی تے انہاں دا رش ویکھ لو۔ ہاں۔ تے اپنا رش ویکھ لو۔ وے کمینیا، وے بے دانتیا، ایہو جی امرود کھاون دے لائق نہیں ہوندی، ایہو جی کمائی تے میں کرینی آں لعنت۔ اچھا، تہاڈا منہ تاں ہن انج ہے جویں اجڑیا ہویا کماد دا ٹک ہوندا۔ اوتھے جا تے ویکھ لو، بہاراں بڑیاں کھلیاں۔ میرا تے اجڑیا ہویا کماد دا ٹک ہے، اپنا ویکھ۔ تہاڈے کالے امرود۔ ہی اجڑیا ہویا ہے۔ کالے امرود۔ توں کالا، توں نمونہ، اپنا نک ویکھ۔ بی بی، اسی وی دھیاں بہن والے ہاں، عزت نال بےعزتی کر میری جے کرنی آئی تاں۔ انج نہ کر۔ توں گھٹ کریندا پیا میرے نال۔ توں وی تے اگاں اگاں سہ میں، نکل میرے۔ ایدوں نہ لگی، بلا کے جاویں میرے۔ ہن باغ لت رکھی، میں تیری لت بھن چھڈساں۔ لت بھن چھڈنی، توں ایڈا سا پھردامے دا کھلو تے تہاڈے کالیاں دنداں والی سگرٹاں پینی تے بیڑا چھکنی ہے۔ تیرے کول پینی آں۔ کوڑے منہ والا بے دانتا نہ ہووے تے ہک میرے باغ وچوں لگ گیا۔ ہن سمجھ آئی نا میسیاں دی، ترٹ موئیاں دی، ٹھرک بھور بھور کے ہتھ شتھ لا کے لالچ تک پیسہ کمیندی۔ حرام دی کمائی ہے۔ لعنت کر اس تے، بھئی شکر ہے اسی بچے ہوئے۔ کدے جاندا پیا؟ ہیں؟ ایدے کدے جاندا پیا؟ میں اپنا جاندا پیا پھل فروٹ لین۔ پھل فروٹ ہے، توں کدوں آ گیا؟ اوتھے کتے ہٹی چ جا کے۔ اوئے امرود لین جاندا پیا۔ امرود توں ہلکا ہے، بہت کنڈکٹر دکھن بھئی امرود کم نہیں۔ او میں چٹی تول لین جاندا پیا، پر آؤ۔ ہاں، میری یہی ملی وجہ ہوں۔ او تیری۔ ارے، ہور وی کم کرن گیا، ہم کپڑے ہور دردیانی کول پیا نو جا کے۔ تسی ماں پت لددے تاں نہیں ریو تیری ماں۔ نہیں، اے ماں میں کدے جا؟ ایدے مدے رہا۔ اماں نو میری۔ اور؟ جوانی ہے یو۔ ہاں؟ جوانی ہے۔ ہاں۔ تی اچھے؟ میری، او نا، اوہدے میں کپڑے لین گیا، او جوانی ہے۔ آ تے میں تی پیا نا بے سسرا سوانی ہے۔ میری جوانی کدے؟ او ایدے مدے رہا۔ اے مگر کدے وگ جانا، گل چھوڑ۔ ہوئی نا، حیا کیتا کر، سر تے ہتھ رکھایا کر تے رکھیا کر۔ تے دے تولو۔ ہن جس ویلے تسی اکٹھے ہوسو نا، اوہدا ہتھ میں تیرے سر تے رکھیساں، تیرا ہتھ اوہدے سر تے۔ اپنا رکھ لئی۔ ہیں؟ بے دانت۔ بے دانتا تینوں پیسہ دینا۔ تینوں پیسہ دینا بے دانتا۔ تینوں پیسہ دینا۔ ہک تاں تیرا حیا نہ کدے۔ ہیں؟ ایدے ہو۔ تیرا حیا نہ ہوندا نا تیرا۔ حیا لاہ چا، لاہ چا جلدی تا۔ لاہ حیا۔ چل پچھان نوں کاوے، چل پچھان نوں کاوے، چل پچھان نوں کاوے۔ اس پٹھان دا بوتھا ٹٹیندیا رہنا ہے، کاوڑ تاں نہیں چھڑنی۔ امرود کھا کھا کے نا، ہاں۔ غیرت تے کاوڑ۔ دوویں کدے منہ کر گئیاں۔ ایدوں ویس لکھ چدال جہان دی، اتھے امرود تھاں تھاں تے، درخت تے تاوڑ دوویں تیڈے منہ تر، تیرے ڈٹیاں چ تائی نہیں۔ چلو چلو، بدڑو تو۔